کریں دے ہن میرے آقا دے دیوانے تے مستانے و کملی والے آقا لجپال نبی علیہ السلام جنا خطبہ ارشاد فرماون لگے نا ایک کھجور دا دھول آئی کھجور دا تنہ ہے کملی والے آقا ٹیک لاوین خطبہ ارشاد فرماون قبلہ ست ہجری دے اندر صحابہ نے عرض کی یا رسول اللہ کملی والے لجپال نبی اگر اجازت ہوئے ممبر بڑھوا کے رکھوا چھوڑوں ممبر بڑھوا کے رکھوا چھوڑوں میرے آقا نے اجازت نہیں تھے میرے آقا دے غلام ہو جنا اگلا جمعہ آیا کملی والے آقا لجپال نبی علیہ السلام کملی والے آقا انہوں میں ممبر دے جلوہ گر تھے صحابہ فرمینا جڑا پہلے والا ممبر ہے کھجور دا تنہ گئی صحابہ فرمینا سا سنے رونا شروع کرنی تیس رونا شروع کرنی تیس مصطفیٰ دی محبت دی اندر اور بھئی روایت دی اندر دے اتنا رونے کملی والے آقا دی محبت دی اندر رونے رونے پھٹ گیا ہے میرے آقا لجپال نبی علیہ السلام ممبر مطلع جلوہ گر تھین میرے آقا لجپال نبی قریب تشریف گن گئن میرے آقا علیہ السلام دے دیوانے سے مستانے ہو کریم آقا لجپال نبی علیہ السلام نے دلا سے نتن مصطفیٰ نے خاموش کرائے میرے آقا نے فرمایا اگر آکے تک دوبارہ ہرا بھرا کر چھوڑا ساوا کر چھوڑا اگر آکے جنت دے اندر لا چھوڑا اور کہتے یا رسول اللہ جنت دے اندر لا چھوڑو میرے آقا علیہ السلام دے دیوانے تے مستانے ہو سرائکی دے شہر نے بڑے خوبصورت گل لکھیاں دے ممبر جوڑ نجار جلا سوڑ کال جو دائے ہو وردی باوے تودگا اکل تا تودنا گا نشی دیر کتی حج پوان دے صحابہ بھائیا میرا ڈب آئی ہے دل کو بھومن دی ہاتھ نہیں رکھیا دیتے لج پرور ہے گد بس نہیں کی نیرو اللہ اکبر کبیرہ امام الانبیاء علیہ السلام نے دیوانے تے مستانیو لجپال نبی کملی والے آقا علیہ السلام چپ کرو امر تو بعد دوبارہ ممبر تے جلوہ گر تھین میرے مصطفیٰ نے فرمایا صحابہ اگر میں کو آج چپ نہ کر ویندا تے قیامت تک میری جدائی دے اندر آنسو وہندا